جدو تاجدار صداقت میں حضور دعوت والا چہرہ ویکھیا ایک حضور دیاں واللیل زلفاں ویکھیا یونیاں آئی عزیزان گرامی امام الانبیاء مدینے دے تاجدار کائنات حضور علیہ السلام رب دا حبیب جگ دا طبیب تشریف فرمان غزوہ تبوک دا ویلا آ گیا تاجدار مدینہ نے فرمایا میری بارگاہ دے وچ بین والے اے میرے نال پیار کرن والیو دل تے جان قربان کرن والیو اے میرے غلامو دین نو لوڑ پہ گئی اے دین نو تواڈے مال دی لوڑ پہ گئی تواڈیاں جاناں دی لوڑ پہ گئی تواڈے مال دی لوڑ پہ گئی تواڈیاں جاناں دی لوڑ پہ گئی امام الانبیاء نے فرمایا میرے غلاموں جاؤ نا امام الانبیاء نے فرمایا میرے صدیق میرے عمر میرے علی میرے عثمان اے میرے صدیق میرے عمر میرے علی میرے عثمان فرمایا جاؤ جا کے اپنے گھر دے وچوں مال لے کے آؤ نا سارے حضور دے غلاماں نے ان کر کے باہر گئے مصطفیٰ دے وچوں قدم چکے امام الانبیاء دی بارگاہ دی اندر حضور دے غلاماں نے عرض کیتی مدینے دیا لاڑیا اے رب دیا طبیبا جگ دیا طبیبا حکم تے فرمانا اے لب تے کھلانا جانا بھی غادر میں مال تے بڑی دور دی گئی تاں کر کے میرا یقین آمے جدو تاجدار صداقت میں حضور دعوت والا چہرہ ویکھیا ایک حضور دیاں واللیل زلفاں ویکھیا یونیاں نے حضور دے لباں دے وچوں کم سنیا تے آپ نے فرمایا قربان دلوں جانے کیا چیز ہماری گئے وہ دل بھی تمہارا گئے قربان دلوں کیا چیز ہماری گئے اسی رسول اللہ سے غلام اسی تا دست بستائے عرض کرنے آؤ اے مدینے دیا لاڑیا اے مال بھی تیرے لیا جانا بھی تیرے لئے اے جناب والا مکان بھی تیرے لئے حضور دے غلامہ نے نا اے میرے والے تک نا این کر کے دوڑ لائی کیونکہ حکم رسول اللہ دا سارے بولو نا کہندہ حکم سی امام الانبیاء دا این کر کے دوڑ لائی نا گئے اپنے گھر دے وچوں مال لے کے نہ باہر گئے مصطفیٰ دے قدماں دے وچ چھٹ دیتا امام الانبیاء نے فرمایا میرے غلاموں
اج دین اسلام نو تہاڈی لوڑ پہ گئی ہے اج دین اسلام نو تہاڈی لوڑ پہ گئی تے کیسی عاشق رسول اللہ دے ایک لمحہ برابر بھی نہیں ویکھیا گھر مائی باپ بھی نے بال بھی نے بچے بھی نے تے مجنابے والا مال کچھ رکھ لئیے نہیں سارا کچھ لیا کے نا مصطفیٰ دے قدمین شریفین دے وچ نشاور ہی کر آجی بولیا کر یار ایتے بولنا سی سبحان اللہ نشاور کیتا نا امام الانبیاء دی بارگاہ دے وچ سیدنا عمر بن خطاب آگئے امام الانبیاء نے فرمایا میرے عمر جی یا سیدی یا رسول اللہ مدینے دیا لاڑیا اے رب دیا حبیبہ اے جگ دیا طبیبہ حکم ہوئے میری سرکار نے فرمایا میرے عمر کی لے کی آئے عرض کی تھی مدینے دیا لاڑیا ادھا مال تواڈے قدماں دے وچ رکھیے ادھا مال گھر دے وچ چھڈ کے آ گیا میری سرکار نے فرمایا عمر ٹھیک ہے سرکار فرماندے نے کی عرض کی تھی مدینے دیا لاڑیا ادھا تواڈے قدماں وچ رکھیے ادھا گھر مائی باپ بالا بچیاں واسطے چھڈ آیا تے این کر کے نا مصطفیٰ دی نظراں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری توجہ ہے کہو ذرا سبحان اللہ امام الانبیاء نے فرمایا این کر کے باہر گئے مصطفیٰ دی اندر تھوڑی دیر تو بعد سیدنا صدیق اکبر آگئے فنا پھر رسول آگئے عاشق رسول آگئے عاشق رسول آگئے فنا پھر رسول آگئے میری سرکار نے فرمایا میرے صدیق جی مدینے دیا لاڑیا اے رب دیا حبیبہ جگ دیا طبیبہ سرکار فرماندے نے کی لے کی آئیو عرض کیتی سونیا مدینے دیا تاجدارا تک بھی نہیں چڑیا سارا کچھ تواڈے قدماں دے وچ لیا کے رکھے جدو دین نو ضرورت پہ گئی نا مال دی جانا دی حضور دے غلاماں نے چھڈی سوئی بھی کوئی نہیں سارا کچھ قدمین مصطفیٰ دے وچ لیا کے رکھے دعاگو آگے کھلا کے کہنا جو چند کلمات میں جناب دی بارگاہ دے اندر گوش گزار کیتے نا چند گلا تے مینوں تانوں سارے نو عمل پیرا ہوندی توفیق عطا فرمائے وما علیہ بلاغ